محترم قاسم کالوآنہ صاحب، بھائی رستم جایا۔ سر پھریاں دا نہیں سر ویندا، بندے جیڈی حیل مریندے۔ بسم اللہ جناب عاقب صاحب۔ سر پھریاں دا نہیں سر ویندا، یار بندے جیڈی حیل مریندن۔ انجے جج دے سامنے سو پرتالی، اتھے روز وکیل مریندن۔ اور جذبات اچ سیفی کہیں نوں سد، جداں کوئی کوڑیل مریندن۔ کھپے کھل نہیں ویندے ٹرلیاں دے کل، جدن اصیل مریندن۔ مہربانی جناب، بہت مہربانی جناب، مہربانی بھائی جان، بہت نوازش۔ کھپے کھل نہیں ویندے ٹرلیاں دے کل، جدن اصیل مریندن۔ اور میرا بڑا مشہور شعر، بھائی طلال ڈار صاحب، کوئی ہک بندہ ثابت کر چھوڑے جس بشر دا دل میں تروڑیا ہے۔ کوئی، بسم اللہ جناب، مہربانی بھائی رستم۔ کوئی ہک بندہ ثابت کر چھوڑے جس بشر دا دل میں تروڑیا ہے۔ یار سنگتاں دا دھاگا کہیں جا تے جے ونج کے میں ادھ روڑیا ہے۔ اور سجناں نوں لٹ کے کدے نہیں کھادا، میں بلکہ اپنا بوڑیا ہے۔ میں زندگی چ ایہو کجھ جوڑیا ہے جیہڑا سیفی کھا پی۔ بسم اللہ، جیکر مزہ آندا پیا، ہک وار ہلا کے تاڑی مارو۔ راوی دی سرزمین، مہربانی بھائی جان، محبتاں۔ مظہر وینی وال بھائی ہوراں واسطے شعر، عاقب ستیانوی صاحب۔ اے رسی آہی سنگت دے سوتر دی، کوئی لتھی ہوئی سپ توں کونج کوئی ناہی۔ صاحب، مہربانی بھائی جان۔ اے رسی آہی سنگت دے سوتر دی، کوئی سپ توں لتھی ہوئی کونج کوئی ناہی۔ او تیں سمجھیا زہر اے بھڑ ویسی، تیری ہو کوئی ونجنی سنج کوئی ناہی۔ تیں سمجھیا زہر اے بھڑ ویسی، تیری ہو کوئی ونجنی سنج کوئی ناہی۔ اور اے تاں نکی جئی عام بجھارت ہائی، تیتھوں سجن کوٹاونی مونج کوئی ناہی۔ اوئے اوہا گل وت سیفی آ نہیں گئی، اے اونج کوئی ناہی، اوہدی چونج کوئی ناہی۔ مہربانی جناب، بہت مہربانی، بہت مہربانی۔ اللہ تعالیٰ بھرا نوں سلامت رکھے، محبتاں۔ دوستو، بھائی عاقب ستیانوی صاحب جی، بسم اللہ جناب۔ بسم اللہ۔ پہلے ساری زندگی اپنے سجناں دا پیا رکھیا خاص خیال اے، پر ہے ارمان جو بیلی ہو کے ودے ٹردن غیراں نال اے۔ قاسم کلوآنہ صاحب، جداں او نہیں پچھدے سیفی دا کسے موڑ تے حال حوال اے۔ راوی آلیو، کائی لوڑ اے مگر بے قدریاں دے چھوڑاں اپنی زندگی گال اے۔ جی بسم اللہ، بھائی ہور فرمائش کر چھوڑی۔ میرا بڑا مشہور زبانی شعر کہ بھاویں وٹو صاحب، بھاویں تن اتے کائی سر دی لیری نہ رہے، منگے چولے یا چادری دی کائی لوڑ نہیں۔ جی ویلکم آہدے آں جناب، اج دی تقریب دے خوبصورت اعزازی مہمان، آل نبی اولاد علی، پیر سید مختیار شاہ شیرازی صاحب، بھرپور تاڑیاں نال استقبال کرنا۔ بسم اللہ جناب۔ ملک سرفراز سگلا صاحب، انہاں دی فرمائش کہ بھاویں تن اتے کائی سر دی لیری نہ رہے، منگے چولے یا چادری دی کائی لوڑ نہیں۔ یار اے ڈنگیاں لتاں تے پلس مقابلے ہوون، سانوں اے جئی بہادری دی کائی لوڑ نہیں۔ اور ساڈا شیوا اے قربانیاں دیونا، اساں قربانیاں سیفی دیندے رہساں۔ اے اگوں لگدے جو نیت دے کھوٹے ہوون، اے جئی کتی برادری دی کائی لوڑ نہیں۔ بسم اللہ بھائی جان، محبتاں۔ اسے نال جی بسم اللہ جناب، بسم اللہ جناب، بہت مہربانی۔ کہ بھاویں تن اتے کائی سر دی لیری نہ رہے، منگے چولے یا چادری دی کائی لوڑ نہیں۔ اے ڈنگیاں لتاں تے پلس مقابلے ہوون، سانوں اے جئی بہادری دی کائی لوڑ نہیں۔ اور ساڈا شیوا اے قربانیاں دیونا، اساں قربانیاں سیفی دیندے رہساں۔ اے اگوں لگدے جو نیت دے کھوٹے ہوون، اے جئی کتی برادری دی کائی لوڑ نہیں۔ بسم اللہ، جناب بھائی رستم جایا صاحب، ہک بالکل نواں شعر، عاقب ستیانوی صاحب، جناب محترم قاسم کلوانہ صاحب، جناب جٹیانہ صاحب، کہ میں سیفی ادب دا منکر نہ۔ عاقب صاحب، میں سیفی، پچھلے دیہاڑے چ ہک میرا شعر وائرل ہویا، اس دی وجہ توں کافی شاعر بھرا میرے سر ہو گئے ہن۔ بہرحال کوئی مسئلہ نہیں، میں نبھا گیا، لیکن اے ہک میں اپنی عقیدت پیش کریندا پیاں۔ بھائی رستم جایا صاحب، جناب بھائی عاقب ستیانوی صاحب، استاد شاعراں دی دھرتی، جناب جٹیانہ صاحب، میں سیفی ادب دا منکر نہ، میں سیفی ادب دا منکر نہ، ہک گل توں میں سرعام ہویوں۔ بھائی رستم جایا، میں سیفی ادب دا منکر نہ، یار ہک گل توں میں سرعام ہویوں، سچی گل اے ادبی لوکاں نوں میں کردا آپ سلام ہویوں۔ سچی گل اے ادبی لوکاں نوں میں کردا آپ سلام ہویوں۔ سچی گل اے ادبی لوکاں نوں میں کردا آپ سلام ہویوں۔ قاسم کلوانہ صاحب، پیا آپ نچوڑ دسیندا ہاں، رج کردا میں احترام ہویوں۔ میرا دوہڑا چیلنج آلا ہا، او ہٹ تے میں بدنام ہویوں۔ بسم اللہ جناب، محبتاں۔ میرا دوہڑا چیلنج آلا ہا، او ہٹ تے میں بدنام ہویوں۔ کدے تاں توں آہدا میڈا بیلی بن ونج، تیڈے سر تے بختاں دی چھاں کر چھوڑیساں۔ بسم اللہ جناب، بسم اللہ عاقب ستیانوی صاحب۔ کدے تاں توں آہدا ایں میرا بیلی بن ونج، تیرے سر تے بختاں دی چھاں کر چھوڑیساں۔ یار میں تیں آہدا ہاں تے میں تیں آہدا رہساں، متاں سمجھیں سانگے توں نہ کر چھوڑیساں۔ اور کدے وگ گیا ہیں او غرضاں دا بیلی، اے سیفی نماڑاں تاں روندا ودا ہے۔ کدے گئیاں قسماں تے تیرے او وعدے، میں یوں کر چھوڑیساں، میں یاں کر چھوڑیساں۔ بسم اللہ جناب محترم بھائی محسن چدھڑ صاحب، جناب پنجاب پولیس فیصل آباد، انہاں واسطے سپیشل شعر عاقب ستیانوی صاحب کہ راٹھاں دا سیفی شیوہ نہیں سجناں نوں جان کے رنج کرنا۔ بسم اللہ جناب، محبتاں۔ راٹھاں دا سیفی کم نہیں اے سجناں نوں جان کے رنج کرنا۔ او تاں بلکہ آہدن مرضی نے، سجناں دا حق اے جنج کرنا۔ اور بندے گھٹیا چوبھے لائی رکھدن، ساتھوں پچھیا نے بھائی کنج کرنا۔ اتھے ایس ایچ او کے کر سکدا جتھے ایس پی آکھے انج کرنا۔ بسم اللہ جناب، محبتاں۔ اتھے ایس ایچ او کے کر سکدا جتھے ایس پی آکھے انج کرنا۔ عاقب ستیانوی صاحب، تہاڈے واسطے سپیشل شعر کہ پراں، جی بسم اللہ جناب، بھائی ہور فرمائش کر گئے۔ مٹو صاحب، ہو گئے ہن پر میں نہ آہدا زندگی دے ختم سواد ہو گئے۔ راوی آلیاں، ہو گئے ہن پر میں نہ آہدا زندگی دے ختم سواد ہو گئے۔ کیوں یار وڈے جگرے آلے انج نہیں آہدے، ہائے کے بنسی برباد ہو گئے۔ ہر پاسیوں سیفی داد آندی، اسی انج دے قابل داد ہو گئے۔ بیلی انج دے سبق سکھا گئے ہن، شاگرد آسے استاد ہو گئے۔ بیلی انج دے سبق سکھا گئے ہن، شاگرد آسے استاد ہو گئے۔ آخری نظم، اس توں بعد اجازت۔ عاقب ستیانوی صاحب، جناب محترم قاسم کلوانہ صاحب، کہ تینوں بیلی بنایا ہا اس واسطے، نال اپنے ٹرایا ہا اس واسطے۔ یار کیوں توں اتنا غریباں تے سڑیا ودا ایں؟ مینوں پک اے جنہاں دا توں پڑھیا ودا ایں، تائیں تاں لڑیا ودا ایں، تائیں تاں لڑیا ودا ایں۔ توں جو غیراں دی سیٹی تے چڑھیا ودا ایں، او تینوں ہاں نال لایا ہا اس واسطے، تینوں بیلی بنایا ہا اس واسطے۔ وٹو صاحب، اکا انج اگ توں نفرت دی بالی وداں، چنگا لجپال ہائیں لجاں پالی وداں۔ اکا انج اگ توں نفرت دی بالی وداں، چنگا لجپال ہائیں لجاں پالی وداں۔ تیری مرضی اے ناراض حالی وداں، تیری خاطر میں زندگی نوں گالی وداں۔ یار تینوں پگڑا بنایا ہا اس واسطے، تینوں بیلی بنایا ہا اس واسطے۔ اور میرا بڑا مشہور شعر، عاقب ستیانوی صاحب، وڈا دکھ ہے جیہڑا میرا سنگ چھوڑ آئی، قیمتی شے نوں کر اج بے رنگ چھوڑ آئی۔ وڈا دکھ ہے جیہڑا میرا سنگ چھوڑ آئی، قیمتی شے نوں کر اج بے رنگ چھوڑیا ای۔ سچی پچھیں تاں سولی تے ٹنگ چھوڑیا ای، میں زمیندار ہاں کر ملنگ چھوڑیا ای۔ سچی پچھیں تاں سولی تے ٹنگ چھوڑیا ای، میں زمیندار ہاں کر ملنگ چھوڑیا ای۔ او تینوں رقبہ وکھایا ہا اس واسطے، تینوں بیلی بنایا ہا اس واسطے، اور رکا انج اگ توں نفرت دی بالی وداں۔ معذرت، اسے واسطے میں شاعری کریندا وداں، دوہڑے قطعے تے نظماں لکھیندا وداں۔ میرے رب نوں پتہ کیویں جیندا وداں، کوئی کسے دا نہیں سیفی پٹیندا وداں۔ راوی آلیو، قصہ تہانوں سنایا ہا اس واسطے، تینوں بیلی بنایا ہا اس واسطے۔ آخری شعر، اس توں بعد اجازت۔ مجبوریاں ہن عاقب صاحب، مجبوریاں ہن، پر موئے کوئی نہ، ہتھ کہیں نوں چاون نہیں دینا۔ بسم اللہ جناب۔ مجبوریاں ہن، پر موئے کوئی نہ، وٹو صاحب، مجبوریاں ہن، پر موئے کوئی نہ، ہتھ کہیں نوں چاون نہیں دینا۔ راٹھاں دی سیفی محفل وچ کم ظرف نوں باہون نہیں دینا۔ اور ساڈا حق بندا اے، اساں حق لینا، حق کہیں نوں کھاون نہیں دینا۔ جے ساڈے اگوں سوڑا بھنیا تاں اونوں منہ وچ پاون نہیں دینا۔ بسم اللہ جناب۔ اور جتھے سڈیا ای اس جا بھجدا آیاں، ہر حکم تے جی کر چھوڑی۔ راوی آلیو، تہاڈے واسطے شعر۔ جتھے سڈیا ای اس جا بھجدا آیاں، ہر حکم تے جی کر چھوڑی۔ یار نہیں سوچیا نفعیاں گھاٹیاں نوں، تہاڈے ناں زندگی کر چھوڑی۔ اور تساں اجن ناراض ہو مرضی نے، میں تاں نیت صحیح کر چھوڑی۔ کل آپ دسیسو بندیاں نوں، اکا سیفی وی کر چھوڑی۔ زمانہ بڑے شوق سے سن رہا تھا، ہم ہی رہ گئے داستاں کہتے کہتے۔ والسلام۔